پھر میرے آقا روندے رہے نوجوانوں میرا ایمان کہندے مالی مادیاں گلاں بھی ہون گیاں حضرت بی بی شیمہ رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا دی بارگاہ جرد گزار ہویاں عرض کردیاں کملی والیا اج تے تو خدا دی عرشاں دا پرونا بن گیا عرض کیتی وے سونیاں درختاں نوں کول بلا لینا ہے پتھراں تو کلمے پڑھا لینا ہے عرض کردیاں وے سونیاں میں تینوں لوریاں دیندی رہی ہوں میں اپنے قبیلے چ میں آباد دے کے آئی ہوں اج میں اپنے ویر کر چلی ہوں نہ کہتی چھڑا کے لے کے آواں گی حضرت بی بی شیمہ دے کردیاں نے کملی والی اپنی باجی دی لاج رکھنی ہوں میری قبیلے چ عزت رہ جائے سونیا میرے قبیلے دے کہتی چھوڑ دے میرے آقا نے صحابہ والے ویکھے آؤ نبی کریم نے ویکھیا صحابہ نے ہاتھ جوڑ لے عرض کیتی یا رسول اللہ تساں سانو بہناں دیاں تے بیٹیاں دیاں شاناں دسیاں کیتی سونیا آج جی میں ماہی دی مردی ہوں جے کر لے آج میرے آقا نے فرمایا صحابہ جاؤ میری باجی دے قیدی لے کے آؤ یہ دے قبیلے والے لے کے آؤ صحابہ جڑے ویلے رسیاں کھول کے قیدیاں نو لے کے آئے میرے آقا نے فرمایا باجی سارے قیدی لے جاؤ جا کے قبیلے جو دسی میں محمدی بہنا جا کے اپنے ماں نہ بدا کے دسی محمدی باجی آئیاں دیکھو میں قیدی چھڑا کے لے کے آئیاں نوجوانوں میرے آقا نے قیدی چھوڑے جدو میرے نبی دی بہن ٹرن لگی نبی کریم نے بہنوں بکریاں بھی دیتیاں انہوں باندیاں تے نوکرانیاں بھی دیتیاں اپنے کلوں خدمت لی غلام بھی دیتے ہیں درہم تے دینار بھی دیتے ہیں نالے امت نوں دسیا تو ہاڈے تے بہناں دے نال جائیداداں دے مقدمے نہیں مکدے پر محمد دی سیرت نے دسیا جدوں بہناں بوے آ جان خالی نہ ٹوریا